سجنو، پہلے آہ اک ویڈیو ویکھو تے اس توں پچھے فیر گل کرنے آں اج۔ آپ دیکھو، انڈین پنجاب میں ہمارے جو سکھ بھائی ہیں، وہ دنیا میں کہیں چلے جائیں، وہ چاہے یونائیٹڈ اسٹیٹس آف امریکہ میں ہوں، وہ کہیں یورپ میں ہوں، انگلینڈ میں ہوں، کینیڈا میں ہوں، وہ بہت فخر سے اپنی زبان پنجابی بولتے ہیں، ان کے بچے بھی پنجابی بولتے ہیں۔ تو میں اپنے پنجابی بھائیوں اور بہنوں سے، اپنے بزرگوں سے یہ کہنا چاہتی ہوں کہ آپ ضرور بچوں کو اردو بھی سکھائیں، ہماری قومی زبان ہے، ضرور انگریزی بھی سکھائیں، کیونکہ انگریزی کے بغیر ہم نہیں چل سکتے، نہیں ترقی کر سکتے، لیکن آپ اپنے لوگوں کو اپنی علاقائی زبانیں، پنجابی زبان خصوصی طور پہ، آپ ضرور ان کو وہ سکھائیں اور ان کو بتائیں کہ یہ ان کی پرائیڈ ہے، ان کے لیے ایمبیرسمنٹ نہیں ہے۔ تو مجھے پتا تھا کہ تسی گل سنی اے محترمہ مریم نواز صاحبہ دی۔ اک تاں ایہناں نوں اس وجہ توں سلام اے کہ اس توں پہلے جتنے وی وزیر اعلیٰ آئے ہن، کسے بندے نے اپنی زبان نوں، اپنے کلچر نوں اون نہیں کیتا، اس طرح گل بات نہیں کیتی کہ پنجابی زبان وی تسی اپنے بالاں نوں سکھاؤ۔ چنگی گل اے۔ ایہہ ویڈیو خصوصاً اوہناں لوکاں واسطے جیہڑے آہندے نیں کہ مادری زبان بول کے بندہ جاہل لگدا اے یا پنجابی زبان بول کے بندہ جاہل لگدا اے۔ اوہناں نوں صرف ایہہ دسنا اے کہ زبان اگر مہذب بنیندی تاں عربی بولن والے کم از کم سارے مہذب ہوون نا، اوہناں دے وچ بھیڑا بندہ کوئی نہ ہووے ہا۔ یا انگلش بولن والے تے مڑ سارے ہی انجینئر ہوون نا۔ جے زبان بھیڑا بنیندی نا، زبان اگر پنجابی بولن نال جاہل بندہ لگدا تاں بابا فرید، شاہ حسین، بلھے شاہ، وارث شاہ، جتنے وی ساڈے صوفیاء نیں، جیہڑے اپنی زبان بول کے معتبر بنے تے اج تک زندہ نیں، اوہناں دے ول وی جھات نہ مارو۔ میرا صرف سوال ایہہ اے، مہذب بنن واسطے زبان ہونا ضروری اے یا سٹرانگ کریکٹر، چنگا کردار ہونا ضروری اے؟ ساڈے وڈکیاں دا کردار چنگا تاں اوہناں نوں لوک چنگا آہندے ہن۔ ایہہ دنیا دا اصول اے، جیہڑا بندہ بھیڑا ہووے، کردار بھیڑا ہووے، اوہ بھیڑا ہوندا اے۔ جیندے کم چنگے ہوون، اوہ چنگا ہوندا اے۔ زبان کوئی وی جیہڑا بندہ بولے، اس دا تعلق بھیڑے چنگے نال نہیں ہوندا۔ تے تہاڈا وجود جیہڑا اے نا، جیہڑا تہاڈا وجود اے، اوہ تہاڈی زبان تے تہاڈے کلچر نال اے۔ جیہڑی قوم اوہنوں اپنا جاوے، اوہ کامیاب اے۔ جیہڑی قوم اپنی زبان تے کلچر توں دور ہو جاوے، اوہ ترقی دے منازل توں وی دور اے۔ سادہ جیہا فارمولا اے۔ ویڈیو چنگی لگے، لائک، فارورڈ تے اگے فالو وی کر لو تے شیئر وی کر دیو۔ سارے سجناں دا بھلا۔ بہت شکریہ جی۔